Welcome back. بابا کمال چشتی دربار دی پارکنگ دے وچ بائیک کھڑی کیتی ہے تے سامنے ایہہ اتے بابا کمال چشتی دربار دیاں سیڑھیاں جا رہیاں ہیگیاں۔ کم از کم کوئی 100-150 سیڑھی ہوئے گی، اندازے دے حساب نال میں دس رہیا۔ لیفٹ سائیڈ دے اتے چادراں وغیرہ تے کوئی تبرک تے بچیاں دے کھلونے وغیرہ۔ عموماً ہر دربار شریف دے باہر ایہہ چیزاں پئیاں ہوندیاں، لوک تبرک دے طور تے لے کے جاندے نیں۔ تے ایہہ سیڑھیاں جیہڑیاں ہیگیاں اوپر جا رہیاں دربار شریف دی طرف۔ کافی اونچائی دے اتے دربار شریف ہیگا، سیڑھیاں کافی چڑھ کے اتے جانا پیندا۔ تو پھر ہم نے انجوائے کیا اور آپ واپس آ میرا تے ساہ پھل گیا اتے آندے، انیاں سیڑھیاں ہیگیاں۔ جتیاں دے جوڑے ایتھے جمع کراواں گے۔ بھائی کولوں ٹوکن مل گیا تے ہن ایتھوں اسیں اندر دربار شریف انٹر ہوواں گے۔ لیفٹ سائیڈ دے اتے فیر اوہی چیزاں ہیگیاں، بچیاں دے کھلونے وغیرہ۔ دربار شریف دا احاطہ، مسجد ہیگی اے۔ مسجد دے نال ہی اگے دربار شریف دا احاطہ۔ بہت ہی پرانا درخت ہیگا، ایہدیاں جڑاں دس رہیاں ہیگیاں۔ جڑاں دس رہیاں ہیگیاں کہ جھکیا ہویا ہے۔ دربار شریف کافی اونچائی دے اتے ہیگا وے۔ بہت ہی ٹھنڈی ہوا چل رہی۔ میری بیک سائیڈ دے وچ تسیں دیکھ رہے ہو، قصور شہر ہیگا وے تے ایہہ بابا جی دا دربار ہے، بابا کمال چشتی سرکار۔ ایہناں دے بارے اک روایت مشہور ہیگی ہے کہ بابا جی سرکار نے ایہہ قصور شہر جیہڑا ہیگا نا، اک واری غرق وی کیتا۔ اوہ انج کہ ایتھے جیہڑا بادشاہ ہیگا سی، اوہ جیہڑی وی کڑی دی شادی ہوندی سی نا، اوہ سدھا اوہنوں اپنے کول لے جاندا سی تے فیر اس توں بعد دین جیہڑا ہیگا، جیہدے نال اوہدی شادی ہوئی ہوندی سی، اوہ اوہدے کول جاندی سی۔ تے اک مائی جیہڑی ہے، اوہ روندی ہوئی آئی بابے ہوراں کول، تے اوہناں عرض کیتی تے بابا جی نے نا پورا شہر ہی الٹا دتا۔ تے ایہہ اک روایت بابا جی توں منسوب کیتی جاندی ہیگی ہے۔ دوسرا، بابا کمال چشتی سرکار بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دی لڑی دے وچوں ہیگے نیں۔ ایہہ وی بابا جی توں روایت کیتا جاندا ہیگا وے۔ تے ایہہ قصور شہر بالکل پہاڑی جیہی بنی ہوئی ہے۔ پہاڑی دے اتے جیہڑا ہیگا نا دربار شریف ہیگا تے کم از کم کوئی 300-400 میٹر اچی پہاڑی ہوئے گی جیہدے تے دربار شریف ہے۔ ایہہ تسیں ویکھ سکدے ہو نا، ایہہ تھلے اوہ کتھے روڈ ہیگا وے، سامنے بورڈ لگا ہے۔ ایدھر نوں جیہڑی ٹریفک جا رہی اوہ گنڈا سنگھ تے پرلے پاسے دیپالپور۔ سدھا روڈ اگے گنڈا سنگھ بارڈر والی سائیڈ تے I think جا رہیا۔ دربار شریف دے اندر لکھ کے لایا سی کہ ویڈیوگرافی تے تصویراں وغیرہ منع ہیگا وے، جس کر کے اندروں ویڈیو نہیں بنائی۔ ساریاں آکھن سئیاں ویکھو کنا پیارا لگدا۔ بابا کمال چشتی نی ویکھو کنا پیارا لگدا۔ ایہہ جگ تے دھوم مچائی بیٹھا، چشتی سہرے لائی بیٹھا۔ ایہہ ولیاں دا راجا نی کنا پیارا، نی بابا پیارا پیارا لگدا، نی پیارا پیارا لگدا۔ تیرے بن گئے نیں جنہاں تیرے درشن پائے۔ چشتی تیرے بن گئے نیں جنہاں تیرے درشن پائے۔ لے کے عاشق جاناں دے، بئی لے کے عاشق جاناں دے نذرانے لے کے آئے۔ ویکھو کنا پیارا لگدا، نی پیارا پیارا لگدا، پیارا پیارا لگدا۔ میں ہار شنگار لگاؤں گی، پیا کے بل بل جاؤں گی، واروں گی تن من اپنا، سئیو واروں گی تن من اپنا۔ چشتی جی آئے مورے انگنا، بئی مورے انگنا۔ السلام علیکم۔ کنے عرصے توں تسی ہو گئے ہو اتھے؟ سن 84۔ سن 84 توں، تقریباً کوئی 40 سال توں اتے ہو گیا۔ تے ایہہ جیہڑا درخت ہیگے نیں، ایہہ وی کافی پرانے لگ ساڈے توں پہلے دے نیں۔ ایہہ تاں ساڈے بزرگاں توں پہلے۔ تہاڈے بزرگاں توں وی پہلے دے۔ بزرگاں میں بچہ ہی، اوہ ٹر گئے۔ جدوں تسی اتھے آئے ہو، اس توں پہلے تہاڈے بزرگ ہیگے سی؟ جیوندے وسدے رہو، بہت سوہنا پڑھدے ہو تسی، مالک تہانوں سلامت رکھے۔ ہن اتھوں جتیاں لینے آں تے جتیاں لے کے تے تھلوں پارکنگ چوں اپنی بائیک لینے آں۔ بھائی، ایہہ 673، اوہ سامنے ہی پئی شوز۔ تسمے تھلے پارکنگ چ ہی بند کر لاں گے۔ بہت زیادہ نا اچائی ہیگی اے تے آن لگیاں کافی محسوس ہویا، ہن جان لگیاں تے اترنا ہی ہیگا، نہیں اینا محسوس ہوئے گا، بٹ کافی اچائی ہیگی اے۔ تے اتھوں ہن سدھا واپسی۔ ہوسٹ ہیگے نیں میرے اتھے طارق صاحب، اوہناں دی کال آئی، اوہناں دے کول ہن سدھا چلنے آں، کیونکہ مغرب ہون والی اے۔ رات اوہناں کول سٹے کراں گے، فیر اس توں بعد صبح قصور میوزیم تے اتھے ہور وی کافی چیزاں ہیگیاں جیہڑیاں صبح ایکسپلور کراں گے۔ طارق صاحب نال ہی ہون گے۔ تے ہن چلنے آں اپنے ہوسٹ طارق صاحب دی طرف، تے اوتھے چل کے فیر جیہڑا ہیگا نا، تہاڈے نال گل بات ہوندی اے۔ بائیک آ گئی اپنی نیڑے۔ اتھوں اک واری فیر میں تہانوں ویو دکھا دواں۔ ایہہ ویو ہیگا، کافی اچائی دے اتے ہیگا وے۔ تے ہن طارق صاحب کول چلدے آں میں، اپنے ہوسٹ ہیگے نیں اتھے میرے، تے فیر رات اوتھے رہاں گے تے صبح جیہڑا ہیگا انشاءاللہ سانجھرے تیار ہو کے تے دوبارہ جیہڑا ہیگا کسے نویں جگہ تے کنٹینیو کرنے آں ویڈیو۔